ਕਰਬਲ ਦੀ ਧਰਤੀ ਅਜਾ ਗਵਾਏ ਓ ਜਾਨ ਗਵਾਏ ਓ ਸੈਯਦ ਖਬਰਾਈ ਕੋਈ کلام کر رہی کوئی نہیں بے شک انیر خان صاحب توجہ مولا یودان میہان ہاں زمانے تے شکریہ بھائی انیر خان صاحب نو میں ہاں میں شاباش او بچے ویکھے اٹھو بھائی سیفو کربلا لئی کوئی نہیں سارا دین تے خرچہ سیداں دا کسے کچھ وی لالا کوئی نہیں سید رضوان شاہ خصوصاً توجہ بڑے منگتا پیر علی دا رئیس اسلائی صاحب شکریہ شکریہ بڑے منگتا بڑے منگتا پیر پیر علی دا محمد دے مشکل کشا اے مولا اوے مشکل تیری ٹلے سیا سیداں دی نوکری سیداں دی نوکری سیداں دی نوکری Bye.
سدي